میں اپنی لسٹ دے پہلے شاعر اور بانیاں دے حکم دے مطابق، پہلے ترتیب میری ہور آ، لیکن بانیاں نے حکم کیتا ہے۔ اسے تل دے شاعر، بڑے انوکھے شاعر، اپنی پہچان آپ، استاد الشعراء جناب خان محمد علی سفری، تہاڈی تاڑیاں دے کڑکار وچ جی، تاڑیاں دے کڑکار دے وچ جی۔ جی بسم اللہ، بہت مہربانی جی۔ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ پہل پہلے ہر کام توں ہمیشہ، قربان مہرباناں تیرے نام توں ہمیشہ۔ پڑھ بسم اللہ، ابتدا کر ہمیشہ، ہر کم سپرد خدا کر ہمیشہ۔ بسم اللہ علم و یقیناں دی کنجی، فلک عرش کرسی زمیناں دی کنجی۔ دوروں نیڑیوں آئے ہوئے مہمانان گرامی دی خدمت دے وچ السلام علیکم۔ سلامت رہو، مڈھ رب دیاں رحمتاں ساریاں دا۔ اسلام ہے دین سلامتی دا، حیا شرم تے پردے داریاں دا۔ اسلام ہے مذہب محبتاں دا، ہمدردیاں تے غمخواریاں دا۔ او سہرا پاک اسلام دے سر سجدا ہے، میاں سفری کل سرداریاں دا۔ الحمدللہ، میں زیادہ ٹائم نہیں لینا یار، میں میزباناں دے وچ شامل ہاں۔ تاں جنہاں دے سر کجے ہوئے نے، میرا مطلب پگڑی والیاں دی خدمت دے وچ، کہ عمامہ پاک دا صدقہ اے، تیری ایہہ دستار مبارک، نسبت دے اہل انساناں نوں ہووے سو سو وار مبارک۔ دستار دا صدقہ سر اپنا، اے دل خوددار مبارک۔ ہے سفری عرض فقیراں دی، دستار وقار مبارک۔ ماشاءاللہ، واہ جی واہ۔ بھائی تاڑیاں مارو سفری واسطے، بھائی تاڑیاں سفری واسطے، بابا سفری واسطے تاڑیاں ہو جاندیاں۔ اللہ بھلا کرے جی۔ کہ دل غیرت مند نوں دیندی اے غیرت دے خیال اے پگڑی۔ واہ واہ۔ دل غیرت مند نوں دیندی اے غیرت دے خیال اے پگڑی۔ خوددار جو ہاں تائیں کردی اے میرے نال سوال اے پگڑی۔ جیو جیو۔ کہ بندے دولت مند مسکیناں دی دیندے روز اچھال اے پگڑی۔ ہتھ بنھ کے سفری عرض کراں، رکھ آپ سنبھال اے پگڑی۔ پگڑی، سفری واسطے تاڑیاں یار۔ واہ جی واہ۔ کہ سر صدقہ ہوندا پگڑی دا، سر صدقہ ہوندا پگڑی دا، سر وار بچائیے پگڑی۔ کجھ رہے نہ رہے بس جاون دے، ہر وار بچائیے پگڑی۔ نبھا چھڈیے، بازی لا چھڈیے، سردار بچائیے پگڑی۔ ہے سفری عرض فقیراں دی، او میرا یار بچائیے پگڑی۔ پگڑی۔ ہاں، واہ واہ۔ تے اک انوکھا جیہا سوہنا جیہا رنگ کافی کہ اے بندے خدا دے سدا کر بھلائی، خدا جانے سوہنا۔ اے بندے خدا دے سدا کر بھلائی، خدا سوہنا جانے خدا دی خدائی۔ بھلا کر بھلا ہو، بھلا ہووے تیرا، دیویں توں مدنی نوں پیغام میرا۔ رہیا ککھ نہ پلے جدوں پئی جدائی، خدا سوہنا جانے خدا دی خدائی۔ بھلا کر بھلا ہو، بھلا کردا جاویں، درود و سلاماں دے تحفے پچاویں۔ اللہ سب دی فرماوے مشکل کشائی، خدا سوہنا جانے خدا دی خدائی۔ او بھلا کر بھلا ہو، بھلا منگدا رہ توں۔ بھلا کر بھلا ہو، بھلا منگدا رہ توں، خدا تینوں دیوے سدا ونڈدا رہ توں۔ ہے خالق دی مرضی اے شاہی گدائی، خدا سوہنا جانے خدا دی خدائی۔ بھلا کر بھلا ہو وے سفری پکاراں، بھلا کر بھلا ہو وے سفری پکاراں، کدی جا کے ویکھاں مدینے بہاراں۔ سبحان اللہ۔ سنیا اے دائمی بہار اوتھے آئی، خدا سوہنا جانے خدا دی خدائی۔ اے بندے خدا دے سدا کر بھلائی، خدا سوہنا جانے خدا دی خدائی۔ ہر قول فعل تیرا اے بندے کراماً کاتبین پئے لکھدن۔ جیو جیو سفری صاحب، جیو۔ او من لے کملا، من لے کملا، بالکل نال یقین پئے لکھدن۔ نیکیاں لکھدن، بدیاں لکھدن، ہر عزت توہین پئے لکھدن۔ او متاں کوئی سفری گل نوں سمجھے، گل شاعر مسکین پئے لکھدن۔ کہ عرض غریباں دی قابل غور اے، بڑا مختصر اے جوانی دا دور اے۔ واہ واہ، واہ واہ۔ عرض غریباں دی قابل غور اے، بڑا مختصر اے جوانی دا دور اے۔ سن لے خبر اے، حسن بے وفا اے۔ شوخی حسن زندگی سب فنا اے۔ گھڑی دو گھڑی دا نہ بن توں خدا اے۔ ازل توں ای جاری ایہو سلسلہ اے کہ رس پی کے پھلاں دا اڈ جاندے بھورے، بڑا مختصر اے جوانی دا دور اے۔ واہ واہ۔ مہربان زندگی بڑی مختصر اے، اول خبر توں آگاہ ہر بشر اے۔ اے دنیا زمانہ تیری رہگزر اے، سن یاد رکھ دنیا دکھاں دا گھر اے۔ حیران ہوسیں لٹا کے بھنبھورے، بڑا مختصر اے جوانی دا دور اے۔ سارے بے وفا اس جوانی نوں کہندے، عاشق دی سزا اس جوانی نوں کہندے، آتش دا دریا جوانی نوں کہندے، زاہد مرحبا اس جوانی نوں کہندے۔ پر اج کل جوانی دا وکھرا کوئی طور اے، بڑا مختصر اے جوانی دا دور اے۔ جوانی اے نیکی کماون دا ویلا، کرو توبہ رب نوں مناون دا ویلا، برا اے کسے نوں ستاون دا ویلا، اے سفری اے کھریاں سناون دا ویلا، کہ نہ میں وسنا اے جھنگ، نہ وسنا لاہور اے، بڑا مختصر اے جوانی دا دور اے۔ فقط والسلام۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔